پوچھنا چاہنا اوے میں تیرے کو سوال کرنے جانا اوے تیرا دوست تینوں مسکال کرے نا تے پجا جانا رشید پورے چونک چے لگا جانا اوے تیرا دوست تینوں مسکال دے وے تے تو فوراں کال کرنے میں واپس اللہ انہوں پوچھنا کی گالے یار تو کڈا بد نصیب ہے یار تو کڈا قسمت دا مارے ہوئے جننے آئے ہو کیڑا بندہ جدے گھر دے کول مسجد نہیں میرا مالک ایک دن وچ 5 کالاں تینوں کر دائے 5 کالاں کر دے ہفتے چ میرا مالک تینوں 35 کالاں کر دے اور 15 دناں چ تینوں 70 کالاں کر دے میرا مالک مہینے چ تینوں 140 کالاں کر دے تو رب دی ایک کال بھی نہیں سندا اور تو رب دی ایک کال جے بھی مسجد چ آنا پسند نہیں کردا یار تیرا فون کرے تے تو سب کچھ چھڑتے میں میرا مالک تینوں کال بھی کرے او مس کال بھی کرے تے تو دی مس کال تے لگا جاویں میرا رحمان تینوں کالاں کرے تے تو پھر بھی نہیں ہوندا اور تو بڑا ہی بد نصیب ہے یار بڑا ہی بد نصیب ہے ہائے میں تے کہاں گا اور تو ہر کام ٹائم تے کرنے ہر کام وقت تے کرنے نا اپنے جناب شوگر دی دوائی وقت تے لینے اپنا چیک اپ ٹائم تے کرنے انسولین ٹائم تے لانے سارے کام وقت تے کرنے کملے آتے نو نماز وقت تے پڑھنی یاد نہیں ہو آتے نو نماز وقت تے پڑھنی یاد کیوں نہیں دسنا میں تیرے کو پوچھنا چاہنا آج تینوں فون آوے تینوں کو فون آوے تے تیرے کو پوچھے یار کتے میں اپنی فیملی چے بے کے آنے میں تے پلان جگہ چوٹ مار دینے گپ چڑھ دینے کتے میں فلان چے بے کے اپنی ویلیو بدان واسطے لمبیاں چھڑ دینے ہوائیاں اڑا دینے 10 کنو راضی کرنا چاہنے اور لوکاں دیا خوشیاں حاصل کرنا چاہنے نا اور لوکاں نو چوٹ مار کے راضی کرنا چاہنا ہے اور خدا دنائی کدی رحمان نو راضی کر لینا کدی میرے مالک نو راضی کرنا خدا دی قسم بیڑے پار ہو جان گے اللہ پاک دینو موت دی سختی تو بچا لے گا اللہ پاک دینو موت دی سختیاں تو بچا لے گا